قیم رحمت اللہ علیہ فرما دینے حضرت امام عمیر بن عبید فرما دینے جڑا والباقیات الصالحات انجے تمراد بیٹیاں نے اللہ دسنا چاہتے نے اے دنیا دا مال دنیا تے رہ جاندا ہے والبنونا بیٹے بھی دنیا دی زندگی تے زینت نے لیکن جڑیاں بیٹیاں نے آخرت دا سامان بن جاندیاں نے بیٹیاں آخرت دا ذریعہ بن جاندیاں نے نبی کریم نے فرمایا نبی پاک فرماتے نے من کان لہو سلاسل نبی پاک فرماتے نے جس بندے نو اللہ پاک نے تین تیاں عطا فرمائیاں تین بیٹیاں عطا فرمائیاں انہاں دی اچھی پرورش کردا ہے وَأَطْعَمَهُنَّ انہاں نو کھانا کھلاندا ہے وَسَقَاهُنَّ انہاں نو پانی پلاندا ہے وَكَسَاهُنَّ انہاں نو کپڑے لے کے دیندا ہے کھلاندا بھی ہے پلاندا بھی ہے کپڑے بھی لے کے دیندا ہے یعنی اللہ پاک نے جنی طاقت دیتی ہے ان دے مطابق کھانا بھی کھلاندا ہے جننے پیسے دیتے نے ان دے مطابق کپڑے بھی لے کے دیندا ہے نبی کریم نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا ہر عذاب دے اگے بیٹیاں پردہ بن جان گیاں آکھن گیاں اللہ ساڈے باپ نو کچھ نہ آکھی ساڈی خاطر مشقتاں کردا رہیا ہے اللہ جی اے ساڈی پرورش کردا رہیا ہے اللہ اکبر اللہ اجے بھی نہیں سمجھ آئی اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے میں ایک دن گھر دے وچ موجود ہاں انج دروازہ کھڑکیا دستک ہوئی ہے میں جلدی نال باہر گئیاں ایک خاتون مینوں نظر آئی ہے اندیاں چھوٹیاں چھوٹیاں دو بچیاں نے فرما دیے اللہ ماں فرما دیا نے اس عورت نے میرے کولو سوال کیتا ماں جی میں بھی بھوکیاں تے میریاں بچیاں بھی بھوکیاں نے کچھ کھان نوں شے دے دیو نا اے سنیا جے گل سنیا جے اے بلڈنگاں بنان والیا تاجرا میں تے تینوں یہ پیغام دیاں گا چار نہیں دو بنا لیا کر تے باقی غریباں تے خرچ کر دیا کر اوے شادیاں تے اپنی کلاشنکوف دے وچوں 400 گولیاں چلا کے فضول خرچی کرن والیا فضول خرچی نہ کریا کر کسے غریب تے خرچ کر دیا کر گھر وچ گلا بنا لے گھر وچ جگہ بنا لے میں تانوں ساریاں نوں یہ پیغام دیاں گا تھوڑے تھوڑے پیسے جوڑیا کر اس نیت نال میں غریباں دا بھلا کرنا ہے اس نیت نال میں یتیم بچیاں تے خرچ کرنا ہے اللہ پاک تیرے تے رحمتاں کرن گے ماں فرما دیاں نے میں گھر وچ نظر ماری ہے مینوں ایک کھجور نظر آئی ہے میں کھجور پکڑی ہے اس عورت نوں دے دتی ہے اے گل سنیا جے ذرا اس عورت نے کھجور اپنی تلی تے رکھ لئی تے کدی کھجور ول ویکھدی ہے کدی بیٹیاں دے چہرے ول ویکھدی ہے ایس بیٹی دے نظر پائی تے اون دے منہ تے بھی بھوک نچدی نظر آئی ہے دوسری بیٹی نوں وی ڈاڈی بھوک لگی ہے تے بیٹیاں دی بھوک ویکھ کے ماں نوں اپنی بھوک یاد ہی نہ رہی فیصلہ پا دیا اس گل اندر کوئی شک نہیں دا ماں دا جگرا رب نے بڑا اچھا بنایا ہے ماں دی ممتا رب نے بڑی پیاری بنائی ہے انج کوئی نہیں فکرہ کردا جنہیں ماں باپ فکرہ کر دینے میں اے بھی دعا کر دیا اللہ جنہ دے ماں باپ زندہ نے اللہ صحت والی زندگی عطا فرما اللہ اکبر بلکہ میں تو ایک مثال دے دیا پھر اگے گل چلانے اللہ اج نوجوان نوکریاں دے مسئلے لے کے پھردے نے جی مینوں نوکری نہیں مل دی ایک مثال سنیے ذرا لاہور تو فون آندا ہے نوجوان نوں فون آیا آپ تیری نوکری دا بندوبست ہو گیا ہے نوجوان چلا جاندا ہے انٹرویو لین والا انٹرویو لیندا ہے ہاں بھئی نوکری کرے گا جی میں نوکری کراں گا کنے گھنٹے جی 24 گھنٹے تینوں کام کرنا پے گا نوجوان پوچھدا ہے اچھا تو سنڈے منڈے دی چھٹی بھی ہوئے گی وہ کہندا چھٹی بھی نہیں لب سکتی اچھا کوئی عید برات دی چھٹی ملے گی انہیں آکھیا چھٹی پھر بھی نہیں ملے گی اچھا ایڈی بڑی نوکری ہے تنخواہ کی دیو گے وہ کہندا تنخواہ بالکل نہیں لبے گی مینوں ایمان نال دسونا کوئی
कोई भी बंदा इंज दी नौकरी करेगा कदी नहीं करेगा, लेकिन इंज दियां नौकरियां लखां मावां पईयां कर दियां ने। तेरी धोबन